السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ وڈے آہندے بھئی سوچن واسطے سمجھنا پوندا اے۔ اج جیہڑی گل اسی سمجھ لیساں، ساڈے، ساڈیاں اولاداں دے، ساڈیاں آون والیاں نسلاں دے کم آوسی۔ پنجاب لہندا ہووے یا چڑھدا، جدوں وی سکھاں سرداراں دی گل ہووے نا، بابا گرو نانک، اوہناں نے آودی تعلیمات دے وچ لکھیاں ہوئیاں بانیاں ایویں کر کے سانوں سمجھایا اوہناں دا مطلب، بھئی جیویں اک بانی ہے بابا گرو نانک دی، بھئی مندے کمیں نانکا جد کد مندا ہو۔ بھئی جدوں بندے دے کم گندے ہوسن تے مڑ اوہ چنگے دی امید کیویں رکھے گا؟ اوہ جد کد اوہدا مندا ہی ہوندا ہے۔ ایس ٹائم میرے کول بیٹھے نیں اے ڈی نازی صاحب، ایہہ دسدے نیں آپاں نوں بابا گرو نانک سی کون سی، اوہناں دی ایہہ ساری گل سناندے نیں آپاں نوں۔ تے اوہناں دی جیہڑیاں لکھیاں ہوئیاں بانیاں نیں، اوہ وی آپاں نوں ایہہ پڑھ کے سناندے نیں تے اوہناں دا مطلب وی دسدے نیں۔ السلام علیکم جی، میرے بھائیاں نوں میری طرفوں سلام جی۔ کہ اج اسی گل کراں گے بابا گرو نانک جی دیو صاحب دے بارے، آپ دی جنم دے بارے کافی گلاں مشہور نیں، تے جنہاں وچوں اک گل اج تہانوں میں وی دساں گا کہ بابا جی گرو نانک صاحب فرماندے نیں کہ بھلا ہوا گھر نیچ کے جمے، سب کو کیا سلام، جے گھر جمدے اونچ کے، کبھی نہ ملتا رام۔ بابا جی گرو نانک جی صاحب فرماندے نیں کہ اچھا ہویا ہے کہ میں کالو رام جی منشی دے گھر پیدا ہویا، جیہڑے کہ رائے بلار بھٹی دے اک منشی سن دے۔ اگر میں کسے وڈے دے گھر پیدا ہویا ہوندا، شاید اج میری رام تک رسائی نہ ہوندی۔ اس واسطے میں تہانوں ایہہ دسنا چاہنا کہ کالو رام جی داس صاحب جیہڑے سن نا، ایہہ رائے بلار بھٹی دے اک منشی سن تے رائے بلار بھٹی کول وی اولاد نہیں سی، کالو رام داس صاحب کول وی اولاد نہیں سی۔ اس طرح اک دفعہ نا ننکانے توں باہر ہے کھوہ رائے بلار بھٹی صاحب دا، کافی دور تھوڑا جیہا نا، 3-4 کلومیٹر دے فاصلے تے اوتھے کھوہ سی تے گرمیاں دا موسم سی۔ کالو رام صاحب وی بیٹھے نیں تے رائے بلار بھٹی صاحب وی بیٹھے نیں تے ایسے ڈسکشن which بیٹھے نیں، ایسے پریشانی وچ بیٹھے نیں کہ یار اللہ تعالیٰ دوواں نوں اولاد دیوے، اولاد نرینہ توں سانوں نوازے تاکہ سانوں خوشی ہووے جی۔ اینی دیر نوں ایہہ انج ہویا کہ اک اللہ دے بہت بڑے ولی کامل نیں جنہاں دا ناں ہے شاہ بادشاہ نو لکھ ہزاری صاحب۔ 9 لکھ۔ آپ دا گزر ہویا تے آپ دے نال آپ دے نا سادھو جی صاحب وی سی، آپ دے مریدین وی سی۔ تے رائے بلار بھٹی صاحب نے اوہناں نوں بہا کے کھوہ تے پانی پوایا، اچھی اوہناں دی خدمت کیتی۔ خاطر تواضع کرن توں بعد کہیا، حضور ساڈے واسطے دعا کرو کہ اللہ تعالیٰ سانوں اولاد دیوے۔ چلو جی، بابا جی رحمت اللہ علیہ نے نا ہتھ اٹھائے، ہتھ اٹھان توں بعد رائے بلار بھٹی صاحب نوں دعا دتی کہ اللہ تعالیٰ تہانوں بیٹا دیوے۔ نال کالو رام صاحب وی بیٹھے سی۔ اوہناں نے کہیا، بابا جی ساڈے واسطے وی دعا کرو، ساڈے کول وی اولاد کوئی نہیں۔ بابا جی رحمت اللہ علیہ ویکھ کے نا تے فرمایا، اوس ٹائم غالباً نا کالو رام صاحب دی عمر 60 سال دے قریب سی۔ اوہناں کہیا، چلو رب تعالیٰ دی ذات تہانوں وی جی اولاد توں نوازے گا، پریشان نہیں ہونا، اللہ دی ذات توں کدی مایوس نہیں ہونا۔ اینی گل کر کے آپ چلے گئے۔ کچھ ٹائم گزریا، اللہ تعالیٰ نے نا رائے بلار بھٹی صاحب نوں نا اک بیٹا دتا جیندا ناں سی رائے بشیر بھٹی صاحب ہے۔ اچھا۔ اللہ تعالیٰ اوس بیٹے توں نوازیا۔ کالو رام صاحب آئے جی، اوہناں نے کہیا، جناب تہاڈے لئی تاں اللہ نے بیٹا دے دتا ہے، ہاں۔ ساڈے لئی تاں ہالے تک نہیں ہویا۔ ہاں۔ اوہناں کہیا، اللہ دی رحمت، مایوس نہیں ہونا، انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ تہانوں وی بیٹا دیوے گا۔ ٹھیک۔ اک ٹائم آیا کہ رائے بلار بھٹی صاحب آپدے کھوہ توں نکلے نیں تے کھوہ توں نا ننکانے صاحب توں باہر کافی وڈے سارے ٹبے اج وی موجود نیں جیہڑے تسی ویکھ سکدے جے دے ہے۔ ہاں، بالکل۔ اوتھے ویکھیا نا تے چھوٹا جیہا لنگوٹا پایا ہویا تے چھوٹی جیہی عمر جے گرو نانک جی دیو صاحب اوتھے کھیلدے پئے نیں جی۔ کھیلدے۔ تے آپ نے اوہناں نوں پیار نال رائے بلار بھٹی صاحب انگلی نال لایا، لا کے تے اوہناں نوں جناب اٹھا کے تے گھر لے آئے۔ کالو رام صاحب نوں بلایا، آکھیا، لو جی، تہانوں رب نے وی بیٹا دے دتا ہے، لو جی، ایہہ تسی لے لو جی۔ ٹھیک۔ کالو رام صاحب نے جناب اوہناں نوں گرو نانک صاحب دا ناں نانک رکھیا جی، نانکا رکھیا۔ نانکا۔ پرورش کیتی۔ پرورش توں بعد اک ٹائم آیا کہ گرو صاحب دا نا بچپن توں لے کے ہی جیہڑا مزاج دنیا داری نال نہیں ملدا سی دا، درویشانہ مزاج سی، بڑی تھوڑی گل کرنی، دھیمے لہجے نال بولنا۔ بچپن دا عالم سی، تقریباً غالباً 10 توں 12 سال آپ دی عمر سی۔ کیونکہ کالو رام صاحب جیہڑے سن دے، رائے بلار بھٹی صاحب دے اک منشی سن دے۔ تے رائے بلار بھٹی صاحب نے آکھیا، جی منشی صاحب، اک بندے نوں گندم دینی ہے، تے تسی جاؤ، ایہہ اوہناں نوں گندم دیو۔ من کے دیو۔ من کے دیو۔ اوہ جناب کالو رام صاحب نے نا اوہ گندم دا جیہڑا ہیگا نا ذمہ داری منن دی، اوہ گرو نانک صاحب نوں دے دتی جی۔ گرو نانک صاحب گئے جی، اوہناں نے آکھیا، "آ جی بیلیا، تینوں گندم دیواں من کے۔" اندر کوٹھے وچ کافی گندم سی، اوہ منن لگ پئے جی۔ اک، دو، تن، چار، مندے مندے جس ویلے 13 تے اپڑے نا، گرو نانک صاحب دی تار رام جی نال مل گئی، واہگرو نال اوہناں دی تار مل گئی۔ ہاں۔ میں تیرا، میں تیرا، 13 توں اگے، میں تیرا، میں تیرا، میں تیرا۔ لوکاں نے جا کے دسیا جی، گرو نانک جی صاحب تاں ساری گندم من کے جیہڑی ہے، اوہ لوکاں نوں دے رہے نیں تے بس اکو ہی گل کیتی جا رہے نیں، میں تیرا، میں تیرا، میں تیرا۔ آئے جی، کالو رام صاحب دوڑ کے آئے، اوہناں نے پچھیا جی، بیٹا ایہہ کی ہے، تسی اکو ہی گل کیتی جاندے نیں، میں تیرا، میں تیرا، اینی گندم دے رہے جے؟ آکھیا، ابا جی، میں تاں اونی دتی جنی تسی کہیا ہے۔ ہاں۔ اج وی آپدی پچھے جیہڑی گندم ہے، اوہنوں من کے چیک کر لو۔ ہاں۔ میں تاں اونی دتی دی۔ گرو نانک جی صاحب نے جیہڑیاں وی بانیاں لکھیاں، اوہناں دے وچ عوام دی اصلاح واسطے امن دا درس ہے کہ ساریاں نوں۔ اک آپ دی بانی ہے کہ ایک سپوت سبھی کل تارے، لاکھ سپوت ہوا نہ ہوا۔ آپ فرماندے نیں کہ اگر چنگا پتر ہووے تے نسل واسطے اک ہی کافی ہے۔ اک ہی بڑا ہے۔ اگر لکھ پتر ہون تے ہون جناب بانیوں کھوٹے، تے اوہ انج ہی ہے جیویں ہوئے یا نہ ہوئے، یک برابر نیں۔ تے آپ دا، یعنی آپ نے جتنی دیر، آپ نے تقریباً ساری دنیا دا سفر کیتا۔ گرو نانک صاحب نے خراسان دا سفر کیتا، مالدیپ دا سفر کیتا، اس توں ہٹ کے سری لنکا تک، یعنی پوری دنیا the tour کیتا، امن دا اک درس دتا۔ امن دے درس دے نال نال آپ نے لوکاں نوں بھلائی دا درس دتا، ماواں دی، بھیناں دی عزت دا درس دتا اور بیٹیاں نوں سانجھا، یعنی اپنی بیٹی سمجھیا۔ ایہہ آپ دی تعلیمات ہے جی۔ فیر بابا جی گرو نانک صاحب دی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، جیہڑے اہل چشت دے بہت بڑے بزرگ نیں جی، ٹھیک ہے نا جی۔ آپ دے پیر و مرشد انڈیا وچ حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نیں، تے آپ دے اک پڑپوترے نال آپ دی کافی سنگت سی۔ بابا گرو نانک جی صاحب نال آپ دے بابا فرید الدین دے پڑپوترے نال کافی سنگت رہی، آپ دے نال کافی پیار سی، اکٹھیاں محفلاں ہوئیاں، ٹھیک ہے۔ تے آپ دے نال جیہڑا اک سرنگی وجاندا سی نا، اوہ وی مسلمان سی۔ ٹھیک ہے، اس طرح ساری زندگی آپ نے امن دا، بھلائی دا درس دتا جی۔ ایہہ آپ دی تعلیمات ہے۔ ہاں جی۔ اک بانی آپ دی ایہہ ہے کہ کلمہ کہاں تے کل پوے، بن کلمیوں وی نہ، ہندو کہاں تے ماریا مسلمان وی ہاں۔ آپ نوں سارے مذاہب دے لوک مندے نیں، آپ دا عزت احترام نال ناں لیندے نیں جی۔ آپ دی انسانیت واسطے سانجھی تعلیمات ہے جی۔ ایہی آپ دی تعلیم دا مقصد ہے تے سانوں وی چاہیدا ہے کہ پیار محبت دا درس دئیے تے جتھے وی سکھ سردار نیں اوہناں the respect کریے جی۔ ساڈے واسطے تاں ایہی اچھی گل ہے، پیار محبت، لہندے چڑھدے تے ساری عوام بھائی نیں جی۔ ایہہ تے حکومتاں نے ونڈاں پا دتیاں۔ لو جی بیلیو، ایڈی نازی نے بابا گرو نانک دی گل سانوں سنائی، اوہناں دی بانیاں سنائیاں۔ رب راکھا، جیوندے وسدے رہو تے ہسدے رہو۔